بزرگ گزرن حضرت سیدنا سلیمان جزولی رحمت اللہ، آپ نے ایک نہیں سفر کیتا میں ویندے پہ ہن تے نماز دا ویلا تھی، جتنے بھی اللہ والے گزرنا نماز نہ لاڈھا پیار کریں گے، نماز نہ بڑی محبت ہے، نماز ٹائم تے ادا کریں ہیں، نماز وقت تے ادا کریں ہیں، تے جڑے ویلے نماز دا ویلا تھے آپ ہی میں ایک وسطی چلے گئے کہ دیکھا کہ کہیں کھو مل ونے پانی مل ونے وضو کرنے نماز ادا کرنی ہے، تو آپ ایک جگہ تے پجے کھو تے پہنچے، پانی بھی ہے کھو بھی ہے لیکن رسی تے ڈول کیا نام ہے، اور کھڑن تھے کہ رسی ڈول مل ونے کہیں لے اٹے دے دیں کہیں لے اٹے دے دیں، رسی ڈول مل ونے تے پانی کٹھا تے وضو کرا تے نماز پڑھا، ایمیں دے دے کھڑے تے نال ایمیں گھر ہے تے ایمیں کوٹھے دی چھت دے ہوتے ایک چھوٹی جہی بالڑی بیٹھی اتے چڑھی بیٹھی ہے، جو آکھن لگی سونا بابا کیا تلاش کریں دے پہ ان کے پوتر نماز پڑھنی ہے وضو کرنے تے ڈول تے رسی تلاش کرے نہ پیا، وہی میں تلے لتھی آئی، آکھن لگی توڑا نا کیا ہے، آپ نے کہا میرا نام سلیمان جزولی ہے، وہ بالی آکھن لگی اچھا اوہ سلیمان جزولی جنہ دے کرامتا دے ڈنکے وے دے پہ لوگ اللہ دا ولی سڑینن، لوگ اللہ دا نیک بندہ سڑینن، اور حالت یہ ہے کہ کوئی جو پانی نہیں میں کٹ سکتے، اے آکھن دے بعد انہیں کچھ پڑھیا کہ اپنی تھوک جڑی آئی وہ کھو دے ویچ پا دی دوس، لواب کھو دے ویچ پا دی دوس، بس لواب دا پجن ہے کہ پانی میں چڑھن شروع تھی، دے دے آنن فانن پانی چرائی کھو دے کنارے دے چھلکن لگا، آپ نے جلدی جلدی پانی پیتا وضو بنایا تے نماز شروع کی تھی، نماز دا سلام پھیرتے بالی کو سڑیوں نے پوتر ایک کرامت تے کو کیویں حاصل کی، میں تے ڈول تے رسی دے چکر چاہم لیکن تے کو ڈٹھے تو کچھ پڑھی ول تھوک سٹی تیری تھوک دی برکت نال پانی اتے چڑھے تے ول میں وضو پڑھے نماز ادا کیتی ہے، اے برکت کرامت تے کو کیویں ملی ہے، وہ آکھن لگی تسا اللہ والے ہوئے راز دی گال ہے میں سامنی تا کہنا ہی لیکن تو آکو دسینی ہاں سنو میں کو ہے درود نال محبت، میں کو ہے نبی نال محبت، میرا اے ورد ہے میرا اے وظیفہ ہے کہ میں چلتے پھرتے اٹھتے باندھے آقا کریم دی ذات تے درود پڑھ لیا، یہ درود دی برکت نال اللہ نے میں کو ایک کرامت عطا کی تھی کہ جیڑے ویلی میں کو پانی دی لوڑ پوندی ہے میں ڈول رسی دے چکر کہنی پوندی درود پڑھ دیا کہ تھک کھوئے سٹینیا کہ پانی اٹھتے آندھے تے بھرتے چلی ویلی اللہ ہوتا پڑھ سو بل درود آپ فرمین کے جرے لے میں بالی دی گال سنوں میں حیران تھا اور میں تحیہ کی تو کہ جڑے ویلے سفر تو واپس گھر پچھا درود شریف فضائل تے کتاب لکھسا بل آپ نے ایک کتاب لکھی جنہ نام ہے دلائل الخیرات، درود لکھے انسان دلائل الخیرات عاشقان رسول پڑھتے رہے میں اور کتاباں دی دکانوں تو مل بھی ویندی ہون بھی مل ویندی ہے، اور یہ واقعہ کرنے آنے آج تو 800 سال پہلے تقریباً 800 سال پہلے تے آپ نے والو درود دے فضائل دے جنہی کتاب لکھی نا، حضرت سلیمان جزولی نے جنہی کتاب لکھی بنے میں عرصہ گزر گیا تے آپ پردہ فرما کے دنیا تے آپ کو دریا دے کنارے دے دفن کیتا اور جرے کنارے دے دفن کیتا تے 77 سال دے بعد وہ دریا دا پانی چڑھ آیا سیلاب آ گیا، ان وقت علماء نے مشورہ کیتا کہ دریا چڑھتا دے کیوں نہ حضرت سلیمان جزولی رحمت اللہ علیہ دی قبر مبارک کو کھولوں، آپ دا لاشہ مقدسہ کو چاہ دے کہ تھیں بئی جا دفن کروں مطلب پانی چڑھے چھل آوے میں نال کی دی بنے تول سارے علماء کٹھے تھے بڑے لوگ کٹھے تھے، ان وقت آپ 77 سال پہلے دفنایا نے 77 سال دے بعد آپ دی قبر کشائی کی دی گئی، جنہیں آپ دی قبر مبارک کھولی گئی نا
قبر دے وچوں خوشبو آئی، ایسی خوشبو کہ نہیں کہیں سنگھی کیا نہ آئی. اور آپ دا لاشا مبارک جیڑا کہ 77 سال پہلے دفن کیتا گیا آئی اوے دا اوے، کفن بھی سلامت تے جسم بھی سلامت. محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا. ایک بندہ اگو بدھا تے انہیں آپ دی رخسار تے میں زور دیتا انگل نہ. اور میں زور دینا پیا نا، تھوڑا زور دے ہوں تے والی میں انگل ہٹاؤں نا، جا بگی تھی پیلی تھی ویلی تے ول تھوڑی دیر دے بعد، کیونکہ زندہ بندہ ہے تے خون جاری ہے تے ولدہ اور رتا تھی میں نے اپنی اصل حالت چاہ رہے تا آپ دی گل مبارک تے رخسار مبارک تے ولدہ دھبا ختم تھی گیا. جنہیں زندہ بندے دا خون جاری ہوں دے آپ دے جسم دا خون بھی ہوئے جاری. کیویں برکتاں ملیا؟ درود پڑھن تے درود لکھن دی وجہ کروں اللہ نے کرم نوازی فرمائی. ساکو بھی چاہیدہ ہے آج دی محفل دے وچ یہ تحفہ کھنتے ونو، اے گال پلے باندھتے ونو، اور اے عمل ای نیت نال کہ انشاءاللہ آج جرلے سنا درود پڑھتے سنا. کوئی تعداد مقرر کر گنو یار، اگر 1000 دفعہ کرے سو تو مرن تو پہلے جنت میں جا دے سو.